پچھ جبرائیل امین کولوں، پچھ جبرائیل امین کولوں، پچھ مالک یوم الدین کولوں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ میں سکندر حیات کنگرا، ضلع شیخوپورہ، تحصیل صفدرآباد تے پنڈ مومن کنگریاں والا، پنڈ مومن کنگریاں والا۔ میرے ویورز، میرے فالوورز، میرے چاہن والے، مینوں پسند کرن والے، میری طرفوں اور اماں جی طرفوں تہانوں ڈھیر سارا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یقین کر جو میرے پیارے بھائیو، بہت ہی اداسی کٹی ہے، بہت ہی انتظار کیتا ہے، لیکن اماں جی دی طبیعت نہیں سی صحیح۔ اماں جی نوں اللہ صحت دتی ہے، بہتر ہو گئے نیں۔ کجھ مصروفیت وی کافی سی اور واقعی اداس رہے آں، بڑی اداسی رہی ہے۔ تے اج بڑی دیر توں ملاقات ہوئی ہے۔ میں خاص کر کے بھائی امجد یو کے توں، انہاں the family اور میرے جنے وی چاہن والے نیں اور جنے وی مینوں فالو کرن والے، مینوں پسند کرن والے نیں، جو حالات جا رہے نیں دنیا تے، اللہ ہی بہتر جاندا ہے۔ اگر انسان، میں ویکھیا کہ عورتاں ڈرامہ ویکھ کے نا، ڈرامہ ویکھ کے، دوست بھائی ڈرامہ ویکھ کے تے اوہدے چ رونا شروع کر دیندے نیں۔ تے اگر زندگی دی حقیقت بیان انہاں دے سامنے آوے نا، زندگی دی حقیقت انہاں نوں وکھائی جاوے، تے اوہ آہندے نیں، "ایہہ بندہ ڈرامے کردا پیا ہے۔" ایہدے نال کہ سیانے خوب آکھیا کہ فریدا رکھی سکھی کھا تے ٹھڈا پانی پی، فریدا رکھی سکھی کھا، ٹھڈا پانی پی، ویکھ پرائی چوپڑی تے نہ ترسائیں جی۔ فریدا روٹی تیری کاٹھ دی تے سالن تیری بھکھ، جیہڑے کھان گے چوپڑیاں اوہ بہتے سہن گے دکھ۔ تے اٹھ فریدا ستیا، تیری داڑھی آیا بور، اٹھ فریدا ستیا، تیری داڑھی آیا بور، تے تیرا اگا نیڑے آ گیا، تیرا اگا نیڑے آ گیا، تیرا پچھا رہ گیا دور۔ اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت۔ اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت، توں ستا تے رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ میرے پیارے پاکستانیو، میرے دوستو، میرے ویورز، میرے فالوورز، اج اماں جی دے کول بیٹھے آں۔ اماں جی بالکل ٹھیک نیں اور اماں جی دی گوش گزار کرنی ہے کہ اماں جی اج نا سوہنا تحفہ، ہدیہ نعت دا نا، ہدیہ نعت دا اپنے ساڈے گوش گزار کر دین۔ تے میرے جیہڑے چاہن والے نیں، جیہڑے اماں جی نوں پسند کرن والے نا، انہاں دے وی دل باغ باغ ہو جان۔ اماں جی نوں سننا تے غور کرنا نہ چھڈنا۔ اماں جی ٹھیک ہو؟ اپنے ویور نوں دس دیو، اماں جی آہندے نیں ٹھیک نیں، انہاں دسیا ہے۔ سارے جگ توں نرالیاں دسدیاں نیں، سارے جگ توں نرالیاں دسدیاں نیں، عربی سرکار دیاں گلیاں۔ سارے جگ توں نرالیاں دسدیاں نیں، عربی سرکار دیاں گلیاں۔ کوہ طور تائیں شرمندہ کرن، کوہ طور تائیں شرمندہ کرن، خالق دے یار دیاں گلیاں۔ سارے جگ توں نرالیاں دسدیاں نیں، مدنی سرکار دیاں گلیاں۔ اوہدے جلوے خاک نوں نور کرن، اوہدے جلوے خاک نوں نور کرن، ذرے ذرے نوں بھر کرن۔ بھلا جنت کد منظور کرن، بھلا جنت کد منظور کرن، جنہاں ڈٹھیاں یار دیاں گلیاں، سارے جگ توں نرالیاں دسدیاں نیں۔ عربی سرکار دیاں گلیاں۔ پچھ جبرائیل امین کولوں، پچھ جبرائیل امین کولوں، پچھ مالک یوم الدین کولوں، پچھ جبرائیل امین کولوں، پچھ مالک یوم الدین کولوں، چنگیاں نیں عرش بری کولوں، چنگیاں نیں عرش بری کولوں، جنہاں ڈٹھیاں یار دیاں گلیاں، سارے جگ توں نرالیاں دسدیاں نیں۔ مدنی سرکار دیاں گلیاں۔ میری آس پچا دے یا مولا، میری آس پچا دے یا مولا، ستے بھاگ جگا دے یا مولا، میری آس پچا دے یا مولا، ستے بھاگ جگا دے یا مولا، اک وار دکھا دے یا مولا، اک وار دکھا دے یا مولا، سوہنی سرکار دیاں گلیاں۔ سارے جگ توں نرالیاں دسدیاں نیں، مدنی سرکار دیاں گلیاں۔ کی اعظم تساں نوں دسنا اے، کی اعظم تساں نوں دسنا اے، کیوں دل پیا ساڈا کھسنا اے، سانوں کیہڑا کعبہ دسنا اے، سانوں کیہڑا کعبہ دسنا اے، ساڈا کعبہ یار دیاں گلیاں، سارے جگ توں نرالیاں دسدیاں نیں، مدنی سرکار دیاں گلیاں۔ کوہ طور تائیں شرمندہ کرن، خالق دے یار دیاں گلیاں۔ ماشاءاللہ، جزاک اللہ، میرے ویورز، میرے فالوورز اور اماں جی دیاں بیٹیاں، بیٹے۔ اماں جی تہانوں بڑا مس کیتا اے، تہاڈا بڑا پیار کردے نیں۔ دعاواں دے وچوں یقین کر جاؤ، اماں جی تہانوں کدی نہیں بھلایا، میں اور اماں جی، کیونکہ جیہڑا کسے نوں پسند کردا نا، اوہ اگر 1000 کلومیٹر وی دور ہووے، جیہڑا کسے نوں دلوں دعا دیندا اے نا، اوہ دعا اگر اوتھے کوئی بیٹھا یاد کردا اے تے 1000 کلومیٹر دور بیٹھا وی کوئی یاد کردا اے۔ ایہہ اللہ نے دل the system ہی ایسا بنایا اے۔ اور اماں جی تہانوں دوویں تے کدی وی دعاواں چوں نا دور نہیں رکھیا۔ اماں جی نوں لائک کرنا، پسند کرنا اور چینل نوں سبسکرائب کرنا نہ بھلنا۔ ایہہ نیں میرے ویورز، میرے فالوورز، میرے پاکستانیو، ہسدے رہوو، وسدے رہوو تے پاکستان زندہ باد۔